اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا قال الله تبارك وتعالى في مقام آخر ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما سرکار جیا سونا نہ آیا نہ آنا سرکار جیا سونا نہ آیا نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنانا سبحان اللہ سرکار جیا سونا نہ آیا نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنانا میں آپ تے ماڑا ہاں میں آپ تے ماڑا ہاں نسبت وال ویکھو جدے وال ہے میری نسبت فلکاں دا پرونا سرکار جیا سونا نہ آیا نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنانا سونا انگلی ہلاندا پیا چن نو گراندا او سونا انگلی ہلاندا پیا چن نو گراندا سو رب دیو چن پھل کی قدماں وچ آندا سرکار جیا سونا نہ آیا نہ ہونا دنیا دیا سفراں تو بندہ اک بھی تے جاندا او دنیا دیا سفراں تو بندہ اک بھی تے جاندا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا سو رب دیو نبیاں دا سردار بڑا سونا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد
درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس مبارکت حضرات، اس مالک دا بے حد شکر ہے جس مالک نے اس گاہ گزرے دور اندر اپنا قرآن سننے دی اور سنانے دی توفیق عطا فرمائی ہے۔ فریضہ جمعے دی ادائیگی واسطے جس ذوق شوق محبت دے نال تسی تشریف لے آئے جے، قبولیت دی کڑیے میں دعا کرنا اللہ پاک توڑا سب دعونا قبول فرمائے۔ اچھی جرا آمین کہہ دیو۔ حدیث مبارکہ سنو، آپ نے فرمایا جڑا بندہ جمعے والے دن سنت دے مطابق عمل کر کے غسل کر کے لباس سونا پہن کے پیدل چل کے مسجد چاہندا آ کے امام دے جنہ نیڑے بہندا جنہ نیڑے بہندا اللہ اس خوش نصیب نو اپنی جنت دے انہیں نیڑے کر لیندے نا۔ سبحان اللہ۔ اس حدیث تے عمل کرو، ہاں تھوڑا جا قریب آ جاؤ، تھوڑا جا میں سنت عمل ہو جائے، تھوڑا جا قریب ہو جاؤ۔ جزاکم اللہ۔ اللہ تعالیٰ نے سانو جس محبوب پیغمبر دا امتی بنایا اس کائنات اندر 1,24,000 کم و پیش انبیاء علیہم السلام تشریف لے آئے نے۔ جو شان جو مقام اللہ نے ساڑھے نبی نو عطا کی تھی ہے، بولو کسے ہور نبی نو عطا کی تھی نہیں۔ اے امت میرے محبوب پیغمبر دی ساریاں امتاں نالو اللہ نے انہوں اعزاز عطا کیتا ہے۔ میں حدیث مبارکہ جی پڑھے ہے، آقا فرماندے نے اے میری امت آئی ساریاں امتاں تو آخر تے وے تے قیامت دا دن ہوئے گا جنت ساریاں امتاں نالو پہلا داخل ہو جائے گی۔ سبحان اللہ، کتنی خوش نصیب امت ہے جس نبی دا اساں کلمہ پڑھیا اللہ پاک نے اس نبی نو انی شان تے عظمت عطا کیتی ہے کہ کسے نبی نو بھی انی شان عطا اللہ نے نہیں کیتی۔ آؤ میں انشاءاللہ آج دے خطبے جمعے اندر 2 باتاں تہاڈی خدمت اندر کرنیاں نے۔ پہلی بات کہ اللہ تعالیٰ نے قیامت والے دن میرے محبوب پیغمبر نو جو شان عطا کرنی ہے کسے نبی نو اللہ نے نہیں عطا کرنی۔ اور دوسری بات یہ تہاڈی خدمت اندر رکھنی ہے کہ جیڑا نبی انی شان تے عظمت والا ہے نا، اللہ تعالیٰ کل قیامت والے دن وہ خوش نصیب لوگ نے جو محبوب پیغمبر دے دسے ہوئے اعمال نو اپنا کے اللہ دی عدالت اندر جان گے، اللہ اینی شان والے نبی دا جنت وچ پڑوس عطا کر دے گا۔ سبحان اللہ۔ آؤ بلا تمہید میں اپنی بات آغاز تھوڑی توجہ چاہیے دی ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ پڑھ دے درود صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنے قرآن نو نازل فرمایا۔ او اللہ پاک دے قرآن دا پہلا مقام قیامت دا دن میرا دعویٰ اے ویل اللہ پاک نے اے شان کسے نبی نو نہیں عطا کرنی جو شان اللہ نے محبوب پیغمبر نو عطا فرمانی ہے۔ اے پہلا مقام رب دے قرآن دا اللہ پاک نے فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اللہ رب العالمین نے فرمایا قیامت دا دن ہوئے گا مقام محمود عطا کرانگا میں اپنے سونے نبی نو۔ میں قربان جاواں کسے نبی دے حصے شان نہیں آئے گی۔ اے مقام کیوں ملیا میرے محبوب پیغمبر نو، عظمت کیوں ملی میرے محبوب پیغمبر نو، رفعت بلندی کیوں ملی میرے محبوب پیغمبر نو۔ اللہ پاک نے فرمایا سونیا دنیا تے تہجد دی نماز تواڈے تے فرض ہے، تسی تہجد دی نماز ادا کرو قیامت دا دن ہوئے گا مقام محمود تانوں عطا کرانگا کسے نبی نو بھی بولو عطا کرانگا نہیں عطا کرانگا۔ میں قربان جاواں اے وقت ہی بڑا پیارا ہے نا جدو بندہ رب دے سامنے کھلوندا ہے۔ خدا دی قسم قسمت والے بابے جیل اللہ توفیق دے دے
نوجواناں نوں بھی اللہ عطا کر دے تہجد دے ویلے جو مسجد اندر آ کے اللہ پاک دے سامنے رب رب کرن والے بزرگ نے اللہ نوں انہاں دیاں دعواں بڑی پسند ہوندیاں نے آقا فرماندے نے تہجد دے ویلے آ کے اپنے مالک دے سامنے التجا کریا کرو اللہ اس وقت آسمان دنیا تے آ کے اپنے گناہگار بندیاں نوں آوازاں مار کے پتہ کی آندے نے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اوے بوئے گھراں دے کیوں تو جانا ہے کہو لا الہ الا اللہ پڑھ دیو لا الہ الا اللہ رب دے سامنے آ کے جدو بندہ تہجد دے ویلے کھلو جاندا ہے میرا ایمان ہے اللہ پاک دی رحمت جو چاہ کے اعلان کر دیے اوے خالی ہاتھ آویں چولی پر دیواں اوے خالی ہاتھ آویں چولی پر دیواں تینوں مال اولاد تے زر دیواں او تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ اے ویلا بڑی عظمت والا ہے میرے محبوب پیغمبر تہجد دی نماز اللہ نے فرض کیتی ہے آپ نے تہجد دی نماز ادا کیتی ہے ساری زندگی فرمایا قیامت دا دن ہوئے گا تہجد دی وجہ تو اللہ قیامت والے دن مقام محمود عطا فرمائے گا اے شان اور کسے نبی نو اللہ نہیں عطا کرنگے آؤ ہن دوسری شان قیامت والے دن اللہ نے جو ساڑھے نبی نو عطا کرنی ہے کسے نبی دے حصے بھی نہیں آئی ایک دفعہ محبت نال درود پڑھ دے ہو تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو شان قیامت دا دینے اللہ پاک نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ شانیہ کہوں والابتر فرمایا قیامت دا دینے اللہ پاک نے جنہیں مقام محمود عطا کرنا اسی طرح فرمایا حوض کوثر بھی اللہ سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ عطا فرمان گئے مقام کوثر کنا پیارا ہے حوض کوثر کنی عظمت شان والا ہے میرے محبوب پیغمبر نے فرمایا میں حوض کوثر تے کھلوتا ہوواں گا اپنے امتیاں دا میں اتھے انتظار کر رہا ہوواں گا میں حدیث مبارکہ اندر پڑے آئے فیصلہ بادیو باسیو خدا دی قسم ہے اے کڑی قبولیت دیجئے میں بار بار دعا کرنی ہے تساں بار بار آمین کہنی ہے مل پہ جاوے گا آقا فرمان دینے اے کوثر کیسی پیاری نہر ہے جو اللہ نے سونے نبی نو عطا کرنی ہے آقا فرمان دینے آسمان دے ستارے ویندے جیل اے نالو زیادہ اللہ نے برتن بنا دیتے نے اے جتنے پیارے برتن فرمان دینے چاندی تے سونے دے برتن نے میں قربان جاواں پانی کھنی عظمت والا ہے آقا فرمان دینے دودھ نالو سفید ہوئے گا برف نالو ٹھنڈا ہوئے گا شہد نالو مٹھا ہوئے گا آقا فرمان دینے جیڑا میرا امتی حوض کوثر تے ایک گھٹ پی لوے گا 50,000 سال دا دینے انہوں پیاس نہیں لگے گی سبحان اللہ ہر ایک نو نصیب فرما دے سبحان اللہ میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرمان دے ایک ٹولا میری امت دا ایسا آئے گا جنہاں نو اللہ پاک نے عظمتاں عطا فرما دیتیاں عام بندے نو برتنان دے اندر حوض کوثر پلایا جائے گا لیکن وہ قسمت والے علماء حق نے جو حق بیان کرنے والے با عمل علماء نے قیامت دا دن ہوئے گا آقا فرمان دے
نے میں اپنے گورے گورے سونے ہتھاں نال انہاں نوں پانی پلاواں گا. سبحان اللہ. فرمایا حوض کوثر اللہ عطا فرمائے گا, مقام محمود عطا کرے گا. دو شان اور کسے نبی نو اے شان نہیں. آؤ ہن تیسری عظمت شان کی ہے تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. آقا فرماندے نے قیامت دا دن انا سید ولد آدم یوم القیامت ولا فخر. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا آدم دی جنی اولاد نال اللہ پاک ساری آدم دی اولاد دی سرداری میں نبی نو عطا فرمائے گا. اے بھی شان میرے سونے نبی دی قیامت دا دن ہے اور سرداری کسے نبی نو اللہ نہیں عطا فرمان گے. اگلی بات قابل غور ہے. آ فرماندے نے انا سید ولد آدم یوم القیامت ولا فخر. ان عظمت شان ملن دے باوجود بھی میں فخر نہیں کردا, میں تکبر تے غرور نہیں کردا. سمنا بادیو باسیو خدا دی قسم اللہ عظمت دے دوے, اللہ شان تے مقام عطا کر دوے, اللہ شہرت عطا کر دوے, اللہ دولت عطا کر دوے, اللہ معاشرے اندر تیری عزت تے وقار تے نو عطا کر دوے. سونے نبی دی سیرت ہے ولا فخر, فخر تے غرور تے تکبر نہیں کرنا. اللہ پاک واسطے اور عاجز ہو جانا ہے. اللہ پاک نو تکبر تے غرور پسند نہیں میرے پیارے ہو. آقا فرماندے نے آدم دی کلہم جنی اولاد ہے قیامت دا دن ہوئے گا اللہ میں نبی نو سرداری عطا فرما دے گا. سبحان اللہ سبحان اللہ. اے سرداری بھی سونے نبی دے حصے آئی ہے اور کسے نو اللہ شان نہیں عطا فرمان گے, اللہ اور کسے نبی نو اے مقام نہیں عطا کرن گے. اے چوتھی فضیلت غور کرے آجے تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے لواء الحمد, حمد دا چنڈا بھی میرے ہاتھ اندر ہوئے گا. اے بھی شان اللہ نے سونے نبی نو عطا کرنی ہے. پنجویں عظمت شان تے غور کرنا. آ فرما دینے قیامت دا دینے کوئی بندہ بھی اللہ دے سامنے بول سکدا. بیٹھ جو ٹھیک ہے. کوئی بندہ بھی اتھے بولن دی جرت نہیں کرے گا. سورۃ یاسین الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اے زباناتے تالے لگ جان گے. فرمایا ہر چیز اتھے کوئی نہیں بولے گا. کٹاؤ تھوڑی کو صحیح چل رہے بہترین سمجھ آ رہی سی. فرمایا اتھے کوئی نہیں بولے گا لیکن میرے سونے نبی دا اعزاز ہے. فرمایا سفارش اللہ دی اجازت تو بغیر کوئی کر سکدا. بولو دو دلیلاں. پہلی دلیل تے غور کرنا آیت الکرسی جو سارے نوی ہوندی ہے وہ دے آخر تے ہوندہ من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم. جنوں میرا اللہ اجازت دے گا وہ سفارش کرے گا اور کوئی نہیں بول سکدا. دوسری دلیل قرآن دے اندر 3 پارا اللہ پاک نے فرمایا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا. فرمایا کوئی کلام نہیں کرے گا جب تک اللہ والو اجازت نہیں مل جاندیاں. آؤ میں اپنی بات آگاں چلانا چاہنا. پنجویں شان تے عظمت وے میرے محبوب پیغمبر سفارش کرن گے. میں حدیث مبارکہ اندر پڑھے آئے آقا فرماندے نے لوگ جان گے بابا جی آدم وال جان گے, نبی نوح علیہ السلام وال جان گے, نبی موسیٰ تے عیسیٰ وال جان گے, سارے نبیاں وال جان گے. آخر تے آن گے تے میرے کول آن گے جنہ دا نام محمد
صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جدوں میرے کول آن گے میں رب دے سامنے سفارش کرانگا تے اللہ میری ماندا جائے گا تے میرے امتیاں نو جنت عطا کردا جائے گا. سبحان اللہ. میں قربان جاواں سفارش دا حق بھی نبی پاک نو قیامت والے دن سب نالوں پہلے کسے نبی نو اللہ شان تے عظمت نہیں عطا کرے گا. پھر میرا ایمان تے عقیدہ ہے انی شان والا نبی ان مقام والا نبی انہوں چھاڑ کے پھر سجے کھبے جائی دا یہ ہو جا نبی چھڑی دا. سبحان اللہ. اہل دل نے بڑی سونی گل کیتی ہے توجہ نال سنے آجے تے درود بھی پڑھ دے جایا جے رب رحمتہ کر دوے گا. محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. سبحان اللہ. محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. اوے حشر دے دہاڑے جدوں دھوپ نے ستاونا اوے حشر دے دہاڑے جدوں دھوپ نے ستاونا کوئی پیر تیرا اتھے نظری نہیں آونا تے دربان جنت کنڈا نہیں لاؤنا تے دربان جنت کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا. ایک بار کہہ دیو محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اوے محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا اتھے سہارا نہیں ہونا. گل بڑی قابل غور ہے او جتھے آدم تے عیسیٰ موسیٰ بھی ڈولے او جتھے آدم تے عیسیٰ موسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے او بنا مصطفیٰ دے او بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا. سبحان اللہ. اے میرے محبوب پیغمبر نے قیامت والے دن سفارش دا حق ملے گا تے سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ملے گا. 5 عظمتاں قیامت والے دن جو کسے نبی دے بھی سے ہونیاں نہیں. اگلی بات قسمت والے او لوگ نے جنہاں نو انی شان تے عظمت والے نبی دا جنت دے اندر پڑوس مل جائے نبی دا ساتھ مل جاوے. سبحان اللہ. چند عمل میں دسنے نائی دے جو میں پہلا عمل کی یہ توجہ کرنا پہلا عمل ہے جدا پیار جدی محبت ساری کائنات نالوں ود کے سونے نبی دے نال پہ گئی قیامت دا دن ہوئے گا رب جنت دے اندر سونے دا پڑوس عطا کر دوے گا. دلیل 2 دلیلیں دے اندر. پہلی دلیل تے غور کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا پروانہ جدا نا حضرت صوبان سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. صوبان آئے رنگ اڈیا آپ فرماندے نے صوبان خیر ہے پریشان ہے. اللہ دے نبی آج میں گھر بیٹھا ہاں بچیاں دے اندر تے محبوب پیغمبر اچانک ایک سوچ آئی. وہ سوچ کی ہے آدھے نے اللہ دے نبی ذکرت موتی و موتا کا
اللہ دے نبی بیٹھیاں بیٹھیاں اچانک مینو اپنی موت یاد آ گئی تے وہ موت آگا سونیا تہاڈی بھی وفات میرے ذہن چ آ گئی ایک ویلا ہونا ہے میں صوبان نے بھی دنیا تے نہیں رہنا سونیا تساں بھی دنیا تو تشریف لے جانا ہے اللہ دے محبوب پیغمبر اس گل نے مینو پریشان کر دیتا ہے جے تسی پہلے دنیا تو چلے گا صوبان دا کی بنے گا صوبان جدو پریشان ہوندا ہے کوئی دکھ آ جاندا ہے کوئی معاملہ بن جاندا ہے اللہ دے محبوب پیغمبر میں تواڈے سامنے آ جانا وا تواڈے پیچھے آ کے نمازاں پڑھنا وا تواڈی زیارت کرنا وا تواڈے کول مسائل پوچھنا وا اللہ دے نبی جدو تواڈے کول آنا وا میرے سارے دکھ ہی دور ہو جاندے نے تے جے تسی دنیا تو تشریف لے گا صوبان دا کی بنے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا صوبان تو اتنا پریشان کیوں ہے اللہ دے نبی تواڈے نال محبت بڑی ہے اللہ دے نبی تواڈے نال پیار بڑا ہے تواڈی جدائی میرے کو برداشت نہیں ہونی ہے اللہ پاک نے آسمان تو قرآن دی اس آیت نو نازل کر دیتا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اللہ پاک فرماندے نے سونیا اے تہاڈا پروانہ اینی تہاڈے نال محبت کردا ہے اینا تہاڈے نال پیار کردا ہے میں اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے اے تہاڈے نال محبت کردا قیامت دا دن ہوئے گا اللہ جنت دے اندر تہاڈا اینو پڑوس عطا کر دے گا سبحان اللہ محبت دی وجہ تو دوسری دلیل محبت دے متعلقہ آن والا آ کے آندہ کی ہے اللہ دے نبی ایک کون نے حضرت انس سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ سبحان اللہ اے پتہ کیڑے پیارے صحابی نے جدو اللہ دے محبوب پیغمبر اللہ دے حکم دے نال مکہ چھاڑ کے مدینے گیا اللہ سب نو مکہ مدینے دیاں زیارتاں نصیب فرما دے کہہ دو کہ لٹوری نہ جائے جے کہہ دو ہاں آمین سبحان اللہ قاری صاحب گیا نے اللہ انہوں دا سفر مبارک فرمائے آ مدینے گیا نا تے اتھوں دے انصاریاں بڑی محبت کی تھی آپ نے بڑے بڑے پیارے تحفے دیتے تے ایک خاتون آئی تے انہاں بچہ انگل دے نال لایا تے اللہ دے محبوب پیغمبر میں ماڑی ہاں کسی نے توانوں جو تحفہ دیتا ہے کسی نے کمبل تحفہ دیتا ہے کسی نے دیسی گھیو دیتا ہے کسی نے طرح طرح دیا چیزاں میں ماڑیاں میرے کو کچھ نہیں تے اے میرا پتر جے چھوٹا جہا تے سونیا اینو اپنے کول رکھ لو یہ تہاڈی خدمت کرے گا قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دی اندر میں دساں گی کہ میں اپنا پتر نبی دا خادم بنا دیتا سی سبحان اللہ کون نے حضرت انس رضی اللہ تعالی 10 سال خدمت کی تھی آپ دی آپ نے بڑیاں دعاواں دیتیاں اج بھی جیڑا شاگرد جیڑا بیٹا اپنے باپ کولوں اپنے استاد کولوں دعاواں لیندا ہے خدا دی قسم اللہ دی دنیا بھی سیدھی کر دیندا اللہ دی آخرت بھی سیدھی کر دیندا آپ نے بڑیاں دعاواں اے ٹاپک علیحدہ ہے اگر اس پاسے میں ٹر پیا بڑا لمبا معاملہ ہے اے حضرت انس نے جو خادم رسول نے سبحان اللہ اللہ اکبر آئے اللہ دے محبوب پیغمبر دی خدمت کی تھی 10 سال ایک دن آ کے آندے نے اللہ دے محبوب پیغمبر متسع دسو قیامت کدوں آئے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دے متعلق پوچھنا ہے قیامت کدوں آئے گی وَمَا عَادَتْ لَهَا
دس تو قیامت واسطے تیاری کی تھی اللہ دے محبوب پیغمبر تیاری تے کوئی نہیں بہتیاں نمازاں تے نہیں پڑھیاں اللہ دے محبوب پیغمبر بہتی سخاوت تے کوئی نہیں کی تھی اللہ دے محبوب پیغمبر پلڑے اندر نیکیاں تے کوئی نہیں ہے لیکن ایک گل ہے سونیا تواڈے نال محبت بڑی ہے تواڈے تو بغیر گزارا کوئی نہیں ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما من احببتا تو میرے نال محبت کرنا ہے قیامت دا دن ہوئے گا رب جنت اندر میرا ساتھ عطا کر دوے گا سبحان اللہ یعنی نبی دی محبت جدے سینے اندر آ گئی ہے اللہ دی قسم ہے قیامت دا دن ہوئے گا اللہ اس خوش نصیب نو نبی دا ساتھ نبی دا پڑوس عطا فرمائے گا پہلی بات میں دسی ہے نبی نال محبت کرو اپنی اولاد نالو بڑھ کے محبت کرنی ہے اپنے ماپیاں نالو بڑھ کے نبی نال پیار کرنا ہے اپنی تجارت نالو بڑھ کے نبی نال پیار کرنا ہے قرآن کہہ رہا ہے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین اللہ رب العالمین نے 8 رشتے تھے بیان فرمائے 8 چیزاں بیان کیتیاں نے اولاد بھی ماپے بھی دوست بھی پہن پائی رشتہ دار تجارت مکان ہر چیز فرمایا سب نالوں بڑھ کے اللہ دے محبوب پیغمبر نال پیار کرنا ہے جڑا بندہ نبی نال محبت کردا پیار کردا ہے قیامت دا دن ہوئے گا اللہ جنت دے اندر سونے دا پڑوس عطا کرے گا جنت دے اندر نبی دا ساتھ عطا کرے گا دو دلیلہ میں پیش کیتیاں محبت دیاں آؤ ہن دوسرا عمل کیے تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ان اول الناس بھی یوم القیامت اکثرہم علیہ صلاة آقا فرماندے نے جڑا میرا امتی میں نبی تے زیادہ درود پڑے گا قیامت دا دن ہوئے گا اللہ اونو جنت دے اندر اونا ہی میرے قریب کر دوے گا سبحان اللہ کنا پیارا ہمالے درود پڑھنے والا دوسری دلیل تے غور کرنا عظمت تے شان کنی ہے آقا فرماندے نے جدو بندہ ہاتھ چک دائے اللہ پاک دے سامنے اپنی حاجتاں رکھ دائے اے میرے اللہ روح زمین تے میرے جیا پاپی کوئی نہیں ہے اللہ میرے جیا خطا کار کوئی نہیں سیاہ کار کوئی نہیں میرے مالکا اللہ تو میرے حال تے رحم فرما دے اللہ جے میں بیمارا تے اللہ سے دے دے اللہ میں مقروضاں تے میری مدد کر دے اللہ کاروبار کوئی نہیں تے مالکا رزق حلال عطا کر دے اللہ اولاد کوئی نہیں تے مہربانیاں کر دے اللہ دیتیا تے اکھاں دی ٹھنڈک کر دے اللہ بیٹیاں دیتیاں نہیں نصیبے چنگے کر دے اللہ اولاد دیتیا تے دے فتنیاں کولو محفوظ فرما لئی آقا فرماندے نے ہاتھ چک دائے تے دعا دی اندر میں نبی تے درود پڑھ دیندہ ہے پھر درود پڑھنا تیرا میرا کام ہے اللہ دعا رد نہیں جے کردہ خدا دی قسم ہے جس دعا اندر درود پڑھیا جائے اللہ دعا مانو قبول فرما لیندے نے میرے مضمون دی گل لے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا ان اول الناس بھی یوم القیامہ اکثرہم علیہ صلاة جڑا بہتا درود پڑے گا اللہ قیامت والے دن جنت دے اندر میرا انہیں قریب کر دوے گا کی مانا اللہ جنت اندر ساتھ نصیب کرے گا اینا سونا نبی نشان والا نبی آؤ جمعہ دا دن پھر درود پڑھیے جمعہ والے دن درود پڑھندا انج بھی حکم ہے میں قربان جاواں کنے سونے نبی کنی شان والے جنہ دے بارے میں عقیدت
اظہار کرنا حسن تیرے دی بھی سونے مثال کوئی نہ حسن تیرے دی بھی سونے مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ میٹھے شربت ود تیرا نام سونے میٹھے شربت ود تیرا نام سونے بھیجاں تیرے تے درود و سلام سونے سبحان اللہ بھیجاں تیرے تے درود و سلام سونے میں قربان جاواں کون نبی نے او سب نبیاں تے رسولاں دے امام سونے سب نبیاں تے رسولاں دے امام سونے ہر نوری خاکی تیرا اے غلام سونے سب نبیاں تے رسولاں دے امام سونے ہر نوری خاکی تیرا اے غلام سونے کلمہ پڑھ کے جنہیں کوار سونے تینوں تکیا کلمہ پڑھ کے جنہیں کوار سونے تینوں تکیا جہنم ہو گئی او دیتے حرام سونیا سبحان اللہ جہنم ہو گئی او دیتے حرام سونیا بھیجاں تیرے تے درود سلام سونیا اتھے کوئی پابندی تے نہیں درود پڑھن تے کوئی خطرہ تے نہیں پڑھو ہے کہ بھیجاں تیرے تے درود سلام سونیا بھیجاں تیرے تے درود سلام سونیا میں قربان جاواں کس نبی دی عظمت شان سراریاں توجہ کرے آجے تورات موسیٰ انجیل عیسیٰ تورات موسیٰ انجیل عیسیٰ زبور داؤد نو نازل ہویا تیرے سینے تے قرآن سونیا سبحان اللہ نازل ہویا تیرے سینے تے قرآن سونیا پھر عقید نال کہہ دیو بھیجاں تیرے تے درود سلام سونیا سبحان اللہ آقا فرماندے نے جڑا میرا امتی بہتا میرے تے درود پڑے گا اللہ پاک قیامت والے دن جنت اندر انہیں میرے قریب کر دوے گا اے نبی دا ساتھ لینا تے درود پڑیا کر جنت دے اندر پڑوس لینا تے محبت نبی پاک نال کرنی پائے گی آؤ ہن تیسرے عمل تے غور کرے آجے تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ان من احبکم الی واقربکم منی آقا فرماندے نے جس میرے امتی دا اخلاق اچھا ہوئے گا قیامت دا دن ہوئے گا اللہ انہوں بھی جنت دے اندر میرا پڑوس عطا کر دوے گا سبحان اللہ اے جڑا دور جا رہے ہیں نا اس دور چ اللہ دی قسم ہے جدا اخلاق اچھا ہے وہ سمجھ لے کہ قیامت والے دن اللہ انہوں ضرور جنت دے اندر نبی دا پڑوس عطا کرے گا دور چتے ہر بندے کو سیک ہی بڑا ہونڈے ہے کوئی اخلاق نال بول کے راضی نہیں کوئی اخلاق بخا کے راضی نہیں الا ماشاءاللہ سارے نہیں سونے نبی نے فرمایا قیامت دا دن ترازو لگائے حدیثہ علماء کو لو سن دیا سفید وال ہو گیا عمرہ بیت گئیاں سب نالو زیادہ ترازو دی اندر جس عمل دا وزن ہے بولو کی ہے اخلاق ہے ترازو دی اندر سب نالو جدا بہتا وزن ہے وہ اچھا اخلاق ہے آپ نے فرمایا جنت دے اندر اللہ انہوں پڑوس میرا عطا کرے گا میں قربان جاواں جس نبی دا ساں کلمہ پڑھیا خدا دی قسم ہے سونے نبی دا اخلاق قرآن کہہ رہا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سبحان اللہ سونیا اساں توانو اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے اے سورت قلم دی آیت ہے تے جدو یہ پڑھی دی ہے نا تے فیصلہ بعد نا
ایٹومیٹک ہی یاد آ جاتا ہے۔ اللہ کتنے یاد آئے؟ قاری قرآن قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی، اللہ اس درویش کی قبر نو منور فرمائے۔ کہہ دیو آمین۔ بزرگاں واسطے دعا کریا کرو، اللہ دی قسم تواڈے واسطے اللہ بندے پیدا کرے گا جڑے تواڈے واسطے بھی دعاواں کرن گے، بخیلی نہ کریا کرو۔ قاری صاحب نے کس انداز نال پڑھنا، پھر عقیدے دا اظہار ہو جائے، دعائیاں پہ جان رب دے سامنے۔ قاری صاحب نے محبت نال پڑھنا، نون والقلم وما یسترون۔ اے زمین بڑی زرخیز ہے فیصلہ آبادی، خدا دی قسم، قسمت والے ہو، قرآن سندر ہے جی۔ نون والقلم وما یسترون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ، قاری صاحب دا انداز محبت دا، توجہ نا، وَإِنَّكَ لَعَلَىٰ، وَإِنَّكَ لَعَلَىٰ، وَإِنَّكَ لَعَلَىٰ خلق عظیم۔ سبحان اللہ۔ محبت نال قرآن پڑھنا تے جے سورۃ یاسین دی آیتاں پڑھنیاں، وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مرة وهو بكل خلق عليم۔ اللہ اکبر۔ فرمایا جی دا اخلاق سونا، قیامت دا دن ہوئے گا، بولو انہوں بھی جنت اندر نبی دا پڑوس رب دے گا۔ سبحان اللہ۔ کنیاں باتاں ہو گئیاں، پہلی محبت، دوسرا درود، تیسرا اخلاق۔ تیسری بات پہ غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے ایک ایسا خوش نصیب تاجر ہے، تاجر کثرت نال دکاندار تاجر بیٹھے، توجہ نہ حدیث سننا۔ آپ نے فرمایا التاجر صدوق الامین مع النبیین، آقا فرماندے نے او تاجر جو سچ بولن والا، رزق حلال کمان والا، کسے نال دھوکھا بولو کردا نہیں۔ ایتھے تے ماشاءاللہ سارے ایمانداری ہو نا، کوئی دکاندار ایسا نہیں ہوئے گا جڑا کسی نال دھوکھا کردا ہوئے، اللہ کرے انجی ہوئے، کہہ دیو آمین۔ تاجر بڑی عظمت شان، خدا دی قسم اس دی، میں حدیث سنا لگا ایمان تازہ ہو جائے، روایت نہ ہوئے میں ذمہ دار، روایت بھی ٹھوس پکی۔ امام الانبیاء جناب محمد، پڑھ دے درود، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے تاجر صدوق الامین مع النبیین، میرے محبوب پیغمبر ہیں تشریف فرمانے، آن والا ایک نوجوان آیا، دا نام کی ہے حضرت سعد، سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، آکے میرے محبوب پیغمبر نال مصافحہ کر دائے۔ میں حدیث مبارک اندر
پڑے آئے اللہ دے محبوب پیغمبر نے سعد دا ہاتھ پھڑے آئے سلام لئیے تے اپنا ہاتھ پیچھا کرن لگ دائے آقا فرماندے نے سعد ٹھہر جا یار ایک سوال کرن لگا ایک گل پوچھن لگا سعد فرماندے نے لبیک اللہ دے محبوب پیغمبر میں حاضر ہاں آقا فرماندے نے سعد میرا ویکھیا جے حدیث سمجھان لگا اللہ راضی ہو جاوے انج میرے محبوب پیغمبر نے ہاتھ پھڑے آئے آپ انج سعد دا ہاتھ پھڑ کے تے انج مل دینے پہ آقا فرماندے نے سعد پیارے اے تیرے ہاتھ بڑے کھروے کھروے نے کی کام کرنا ہے اللہ دے محبوب پیغمبر میں لوہے دا کام کرنا وا لوہے نو کوٹنا وا انج سمجھو ساڈے معاشرے اندر لوہار ہون گے محنت کرن والے اللہ دے محبوب پیغمبر نے جدو یہ گل سنی ہے سامنا وا دیو باسیو خدا دی قسم ہے اس سعد دی عظمت نو سلام کیوں نہ کراں میرے محبوب پیغمبر نے جدو انج ہاتھ ویکھے نے اللہ دے محبوب پیغمبر نے انجو نہ ہتھاں نو بوسا دے دیتا ہے چوم دیتا ہے سبحان اللہ عظمت والا صحابی ہے میرے محبوب پیغمبر دے ہاتھ چومن واسطے ہر کوئی منتظر ہے ہر صحابی ہر امتی چاہندا ہے اللہ دے سونے نبی دے ہاتھ ہون تے اسی چومیے وا سال میں تیری عظمت نو سلام کیوں نہ کراں تیرے ہاتھ نو چومے آئے تے سونے نبی نے چومے آئے آپ انج چوم کے تے پتا کی فرماندے نے آپ فرماندے نے ہادی یدن یحبها اللہ ورسولہ آپ فرماندے نے اے محنت والے جڑے ہاتھ نے انہاں ہتھاں نال اللہ بھی محبت کر دینے تے او دے رسول بھی محبت کر دینے سبحان اللہ اے محنتی بندہ جے اے تاجر بندہ جے اے محنت کرنے والا بندہ جے آج بھی جڑا تاجر ایمانداری نال کاروبار کردا ہے رزق حلال کمائی کردا ہے پیسے نو نہ ویکھیا کرو میرے پیاریو رزق حلال ویکھیا کرو اے وقتی فائدے نہ ویکھیا کرو بڑے دکھ نال میں گل کرن لگا جے میری گل دا غصہ نہ کرے اج دا مسلمان ہے اے کاروبار دی لالچ اندر پیسے دی لالچ اندر دولت دی مالچ دی اندر آ کے ویکھو کس طرح دے کاروبار پہ کھڑدا ہے اے شرلی پٹاکے اے مسلمان دی دکان ہے اے اپنے آپ نو سمجھدا میں اہل سنت والا ہاں اے سمجھدا میں اہل حدیث ہاں اے سمجھدا میں نبی پاک دا پیروکار ہاں میں نبی دا کلمہ پڑھن والا ہاں شرلیاں پٹاکے لے آ کے اوے 10 مل جان گے 20 مل جان گے 100 مل جائے گا اوے ظالمہ تو کیسا نبی دا ہمتی ہے اے تے انہاں ایجاد کیتا ہے جڑے غیر اللہ دی پوجا کرن والے نے اے تے او لوگ نے جڑے اگ دے پجاری نے اج انہاں دے عقیدے نو ہوا دین والے آ اپنی دکانداری چلان والے آ او تاجر تو کیسا تاجر ہے اپنی نسل نو برباد پیا کرنا ہے اپنے کاروبار نو حرام پیا کرنا ہے قیامت دا دن ہوئے گا رب دی عدالت اندر جا کے کی جواب دیں گا 10-20 پیچھے تو اپنا ایمان ضائع کر بیٹھا آقا فرماندے نے تاجر او بندہ ہے ایمانداری نال دکانداری کرن والا رزق حلال کمان والا قیامت دا دن ہوئے گا پوچھا جائے گا کاروبار کیویں کس انداز نال کیتا کاروبار دے پیسے کتھوں آئے تے کتے خرچ کیتے نہیں رب دی عدالت دی اندر سوالاں دے جواب دینے پین گے آپ نے فرمایا جڑا اچھا تاجر ہے ایماندار تاجر ہے دنیا تے رزق حلال کمان والا ہے قیامت دا دن ہوئے گا مع النبیین اللہ ایسے تاجر نو جنت دے اندر سونے دا پڑوس عطا کر دوے گا سبحان اللہ سبحان اللہ اے تاجر ہے جنہوں اللہ جنت دے اندر سونے دا پڑوس عطا کرے گا اے پنجویں عمل تے غور کرنا تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جیڑا میرا امتی بہتے سجدے کرے گا بہتے نفل پڑے گا قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو بھی جنت دے اندر میرا پڑوس عطا کر دوے گا اللہ سب نو توفیق عطا فرمائے سبحان اللہ 5 عمل ہو گیا 6واں میں تفصیل اندر نہیں جا رہا وقت قریب ہو رہا 6واں عمل کی ہے توجہ کرے آجے
آقا فرماندے نے منال جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ لنا وہو وزم صابعہو۔ آقا فرماندے نے دنیا تے او بندہ جہڑا اپنی بیٹی نال پیار کردا ہے، او دے نال محبت کردا ہے، او دی اچھی پرورش کردا ہے، او دے لاڈ ویندا ہے۔ فرمایا کوئی کسے ویلے تکلیف پہنچ دی ہے، کس انداز نال تکلیف پہنچ دی ہے، فیصلہ آباد باسیو ہے بچارہ غریب ہے مزدور آدمی ہے، نہیں اینا معاشرے دے نال چل سکدا، نہیں قیمتی لباس لین جوگا، نہیں اچھی ہانڈی پکان جوگا، نہیں انہاں دیاں ڈیمانڈاں پوریاں کرن والا۔ آقا فرماندے نے جننے جوگا ہے اپنے دل دے اندر ہی گلاں رکھدا ہے، لیکن انہاں بیٹیاں تے ظلم نہیں کردا، انہاں بیٹیاں نال پیار کردا ہے، انہاں دی پرورش کردا ہے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، او لوگوں ویکھے آجے اے جویں دو انگلاں کٹھیاں نے، قیامت دا دن ہوئے گا رب جنت دے اندر سونے نبی دے نال انج کٹھیاں کر دوے گا۔ سبحان اللہ۔ جڑا بندہ اپنیاں بیٹیاں نال پیار کردا ہے، اپنیاں تیاں نال محبت کردا ہے، خدا دی قسم ہے اے تیاں کیسیاں نے جنہ دے بارے میرے سونے نبی نے فرمایا، آقا فرماندے نے پیار کریا کرو، محبت کریا کرو۔ میں حدیث مبارک اندر پڑھے آئے میرے محبوب پیغمبر دیاں بیٹیاں آ جاندیاں، آپ اٹھ کے استقبال کر دے، آپ متھا چوم دے، آپ محبت اظہار فرمان دے۔ ایک موقع تے آقا فرمان دے نے ہاں میری بیٹی فاطمہ ہے، آقا فرمان دے نے میرے دل دا چین ہے فاطمہ، میرے دل دا ٹکرا ہے فاطمہ۔ آقا فرمان دے نے جنہیں انہوں پریشان کیتا انہیں میں محمد نوں پریشان کیتا۔ آج دا معاشرہ جاہلیت اندر جا رہے آئے، اے سوشل میڈیا تے تساں ویکھے آئے ایسا ظالم باپ بھی توڑے سامنے آیا ہے جنہیں اپنی بیٹی دی چھاتی تے 5 گولیاں مار کے خدا دی قسم ہے سارے انہوں پریشان کر دیتا ہے۔ میں تیانا اینا دے وجود دے اندر خون بھی نہیں سی جنہ اس ظالم نے برود نو پیج دیتا ہے۔ فرمایا تیاں نال پیار کریا کرو، بیٹیاں نال پیار کریا کرو، محبت کریا کرو، ہاں ہاں اپنے بیٹیاں نال بھی پیار کرو، لیکن اللہ پاک نے انہاں بیٹیاں دی بیٹیاں نالوں ود قسمت بیان کی تھی ہے۔ میں دلیل پیش کرن لگا، اے سادہ قرآن لا ترجمے والا 5 پارا سورت دا نام سورت شورا، آخر تے جاتے قرآن دی آیت پڑھ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہاں بولی من یشاء اناسا و یہاں بولی من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء حکیما۔ ایتھے اللہ پاک نے پہلے بیٹی دا تذکرہ کیتا ہے، رب دسنا چاہندے نے بیٹیاں دا تذکرہ باچے دوں ہے۔ اللہ نے تیاں نو عظمت عطا کی تھی ہے، رب نے نانو مقام عطا کیتا ہے۔ میں عمل دس رہا ہوں جیڑا خوش نصیب اپنی بیٹی نال پیار کرے گا، محبت کرے گا، قیامت دا دن ہوئے گا اللہ اس خوش نصیب نو جنت دے اندر سونے دا پڑوس بھی عطا کر دوے گا۔ میں قربان جاواں، آخری گل سنیے تے دعا کریے، اور ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا اس دا رتبہ کمال ہوئے گا۔ ایک اور کہہ دیو ہاں انشاءاللہ میں توڑے واسطے دعا کرانگا سفر چے کہ انہاں بڑی محبت اظہار فرمایا، شوق نال گلاں سنیاں نے، میں 7 عمل دسے نے، میں انشاءاللہ دہراواں گا بھی،
اے شیراں دے غور کرنا، اے پورا خلاصہ ہے جمعے دا۔ قسمت والا وہ بندہ جنہوں قیامت والے دن اللہ جنت سونے دا گوان نصیب کرے گا۔ سبحان اللہ۔ وہ ساتھ جنہوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ آقا سواری تے جد سوار ہون گے، آقا سونے جدو سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے، ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے، اگے اگے چلدا بلال ہوئے گا۔ سبحان اللہ۔ وہ ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا اس دا رتبہ کمال ہوئے گا۔ تے بات غور کرنا، وہ نبی دی اطاعت چ نجات سب دی، اور نبی دی اطاعت وچ نجات سب دی، نبی دی اطاعت اطاعت رب دی۔ او جدے قرآن دا، او جنے قرآن دا اصول منیا، او جنے قرآن دا اصول منیا، اللہ پاک راضی ہو دے نال ہوئے گا۔ سبحان اللہ۔ آخری گل قابل غور ہے، او سنت رسول نال پیار کر لے، اللہ سب نو توفیق دے دے۔ سبحان اللہ۔ او سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، او کوثر دا جام تینو ملے پین نو، او کوثر دا جام تینو ملے پین نو، پلان والا آمنہ دا لال ہوئے گا۔ سبحان اللہ۔ ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا اس دا رتبہ کمال ہوئے گا۔ اے او خوش نصیب نے، اللہ دی قسم ہے جنوں اللہ قیامت والے دینا نبی پاک دا گوان نصیب کرے گا۔ آؤ میں جڑا سبق سنایا ہے میں تھوڑا یہ دہرا دیا۔ اللہ تیرا کوئی بندہ ایک عمل بھی کرن لگ پیا تے میرے مالکا میری محنت دا مل پہ جائے گا، میرے پیارے بھائیاں دی محنت دا مل پہ جائے گا۔ آؤ جلدی دے نال میں 7 عمل دہران لگا۔ پہلا عمل ہے ساری کائنات نالو ود کے محبت کدے نال کرنی ہے؟ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ سب نالو زیادہ محبت نبی پاک نال۔ تے دوسرا عمل زیادہ درود پڑھنا کدے تے نبی پاک دی ذات صلی اللہ علیہ وسلم۔ تیسرا عمل کی ہے اخلاق سونا کر لو، اللہ توفیق دے دوے۔ کنے عمل ہوگا؟ 3۔ سبحان اللہ۔ تے چوتھا عمل کی سی دسو ہاں پڑا بس۔ سبحان اللہ۔ سچا تاجر، سچا تاجر دکاندار۔ کنے عمل ہوگا؟ 4۔ ہون 5واں بہتے سجدے، بہتے سجدے کریا کرو جنت پڑوس ملے گا۔ تے 6واں بیٹی نال پیار کریا کرو۔ کدے نال؟ بیٹیاں نال پیار کریا کرو، محبت کریا کرو۔ تے 7واں دسے ہی نہیں، 7واں دسے ہی نہیں، تو انہوں کتھوں آوے؟ ٹائم کوئی نہیں، 6 ہی بڑے نے۔ اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔